وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه. अंसर ओ बच्चे हूँ जरा अंदर बिठा झिड़क जरा बाहर जेड़े लगे ने असगर अगाओ एडे बेवकूफ ने बाहर आके शरारत करते रहते हैं. इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना
إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا قال النبي صلى الله عليه وسلم بر الوالدين أي العمل أحب إلى الله قال الصلاة على وقتها قال ثم أي قال بر الوالدين. ذی وقار پیارے بزرگوں، نوجوان بھائیوں، بچیوں، قابل احترام سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں، بہنوں، بچیوں، اللہ الرحمن دے گھر دے اندر ماہ سیام عظمتاں، برکتاں، رحمتاں نال بھرپور اے مہینہ 1446 ہجری بڑی تیزی دے نال جس دا بڑا ہی شدت دے نال انتظار سی گزردا جا رہا ہے۔ اج ماہ رمضان دا دوسرا خطبہ ہے۔ 13 روزے بحمد اللہ تعالی اللہ دی توفیق دے نال اج پورے ہو رہے نے۔ 12 روزے مکمل کیتے نے، 13واں روزہ اپنے اختتام دی طرف رواں دویں۔ اللہ سبحانہ و تعالی ساڑھے 12 روزے اپنی بارگاہ اندر قبول فرمان، جو کمی ہوئی ہے وہ درگزر فرمان اور اللہ پوری فرما دین، اور جو باقی اس ماہ دے ایام رہ گئے نے اللہ تعالیٰ وہ بھی صحت و عافیت نال بسر کرن دی توفیق عطا فرمان۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے، صحابہ کرام آپ دے انتظار دے اندر نے۔ آپ صلی اللہ علیہ وسلم مسجد دے اندر آئے، اپنی روٹین دے مطابق
صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو آپ نے خطبہ ارشاد فرمان واسطے تیاری فرمائیے اور مسجد دے اندر آئے اور اپنے ممبر تے اپنے قدم رنجا فرمائے. پہلی سیڑھی تے آپ نے قدم رکھیا ہے اور آمین کیا ہے. دوسری سیڑھی تے قدم رکھیا ہے تو آمین کیا ہے. تیسری سیڑھی تے آپ نے اپنا قدم رنجا فرمایا تو آمین کیا ہے. جس وقت آپ صلی اللہ علیہ وسلم فارغ ہوئے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین رہ نہ سکے اور فوراً نبی علیہ السلام آپ دے کولوں سوال کیتا. کہن لگے محبوب جی یہ دسو کہ اج روٹین تو ہٹ کے جو تساں ایک معاملہ فرمایا ہے دی وضاحت ذرا فرما دو، ساڈی سمجھ دے اندر نہیں آئی بات. تو نبی علیہ السلام آپ نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین انہاں دے پوچھن تے آپ صلی اللہ علیہ وسلم نے جو بات ارشاد فرمائیے وہ اے آپ نے فرمایا کہ میں جدو تواڈے کول آیا خطبہ ارشاد فرمان واسطے تو میرے کول جبریل آئے نے، اور جدو میں پہلی سیڑھی تے قدم رکھیا ہے تو جبریل نے آ کے کہا ہے اے محبوب جی او شخص برباد ہو جائے، تباہ ہو جائے جدی زندگی دے اندر رمضان آئے اور یہ دی عزت نہیں کردا، اس دی اہمیت نو نہیں سمجھدا اور یہ دے روزے نہیں رکھدا. تو آپ صلی اللہ علیہ وسلم فرماتے نے مینوں بھی اس بات دا تعجب ہویا اور میں فوراً جبریل دی اس بد دعا تے آمین کیا ہے. اور آپ صلی اللہ علیہ وسلم فرماتے نے کہ جو شخص رمضان دے روزے نہیں رکھدا اللہ دے ہاں او ناپسندیدہ شخص ہے کہ جبریل اپنی مرضی دے نال نہیں ہوندے، اللہ دے بھیجن دے نال جبریل ہوندے نے، اور جبریل اپنی مرضی نال کوئی بھی گفتگو نہیں کردے الا ایک کہ جو اللہ کہہ کے بھیجن وہی کردے نے. گویا کہ ایسا شخص اللہ دے نزدیک بھی بہت نکما شخص ہے، برا شخص ہے جو تندرست ہون دے باوجود رمضان دے روزے نہیں رکھدا. آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جبریل نے بد دعا دیتی اور میں اس بد دعا دی آمین کیا ہے. تو یہ اندازہ لگاؤ جو بد نصیب رمضان دے روزے نہیں رکھدے انہاں دے واسطے جبریل ہی بد دعا نہیں کر رہے، نبی علیہ السلام بھی وہ دے واسطے بد دعا کر رہے نے. او محبوب شخصیت کہ جنہ ساری زندگی اپنی جان دے دشمناں واسطے بھی بد دعا نہیں کیتی، اور اپنی امت دے او بد نصیباں واسطے آپ بد دعا کر رہے نے جڑے رمضان دا احترام نہیں کردے، تندرست نے، توانا نے، صحت مند نے، اور یہ باوجود رمضان دا حیا نہیں، کھاندے پیندے بازاراں دے اندر انج چردے نے جویں ڈنگر چردے نے. ایسا شخص با نصیب نہیں ہو سکتا جنوں نبی علیہ السلام نے بد نصیب قرار دیتا ہے.
تو سوچو ذرا کہ جیڑا بد نصیب اللہ دے محبوب علیہ السلام دی زبان تو او دے واسطے اے باتاں نکلیاں نے او کس طرح با نصیب ہو سکتا ہے، کس طرح او دا دنیا اور آخرت دے اندر جڑا کہ وہ بلا ہو سکتا ہے۔ اور فرمایا دوسری سیڑھی تے میں قدم رکھیا ہے تے میرے کول جبریل آئے اور انہاں کہا محبوب وہ بندہ برباد ہو جائے، ہلاک ہو جائے، کیڑا شخص ہے؟ فرمایا جیڑا اپنی زندگی دے اندر اپنے بوڑھے ماں باپ نو پا لیندا اور انہاں دی خدمت کر کے اللہ دی جنت حاصل نہیں کر لیندا۔ تو آپ فرماندے نے میں اس بد دعا تے آمین کیا ہے۔ والدین دی اطاعت فرما برداری ہر بندے اتے فرض ہے، ضروری ہے، کیونکہ اللہ سبحانہ و تعالی نے اپنی عبادت سب تو پہلے اور اس تو بعد مخلوق دے اندروں سب تو پہلا درجہ اگر رکھیا تو والدین دا رکھیا ہے۔ اللہ پاک فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، تیرے رب دا یہ فیصلہ ہے کہ او دی عبادت کیتی جائے، صرف اور صرف عبادت اللہ دی کیتی جائے، اللہ تو سوا کسے دی عبادت نہیں، عبادت اللہ دی ہے، مخلوق دی عبادت نہیں، عبادت صرف اور صرف اللہ دی ہے، سجدہ اللہ نو لائق ہے، اور عبادات جڑیاں نے او اللہ دے واسطے نے۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور اپنے والدین دے نال اچھا برتاؤ کرنا ہے، اچھا سلوک کرنا ہے۔ عبادت تو بعد والدین دی اطاعت اللہ پاک نے ہر شخص دے اتے فرض قرار دیتی ہے، اور جو رب دی عبادت نہیں کردا شخص وہ بھی اللہ دی نظر دے اندر برا ہے، اور جو اپنے والدین دی اطاعت نہیں کردا وہ بھی شخص اللہ اور دے رسول دی نظر دے اندر برا ہے، اچھا نہیں ہو سکدا۔ اللہ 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 ذوالجلال والاکرام نے قرآن حکیم دے ایک نہیں کئی مقامات تے اس بات دا ذکر کیتا ہے۔ اللہ پاک فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین دے نال اچھا برتاؤ کرنا ہے، اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے، اپنے والدین دے نال اچھا برتاؤ کرنا ہے۔ بندے دے حسن سلوک دے سب تو زیادہ اگر کوئی حقدار نے تے او اپنے والدین نے، کیونکہ والدین ایک ایسا عظیم رشتہ ہے کہ اے دی وجہ تو والدین دی وجہ تو معاشرہ بندا ہے، والدین دا وجود ہے تے اولاد دا وجود ہے، اگر والدین نہیں تے پھر اولاد دا وجود نہیں۔ اور اس واسطے جسنا ہستیاں نے اس معاشرے نو بنایا ہے اونا ہستیاں دا اللہ نے سب تو اچھا درجہ اپنی عبادت تو بعد رکھے ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، اللہ دی عبادت کرو اور دے اندر عبادت دے اندر کسے اور نو شریک نہ ٹھہراؤ۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور اپنے والدین دے نال اچھا سلوک کرو، اچھا برتاؤ کرو۔ سورہ النساء اللہ ذوالجلال والاکرام نے سورہ البقرہ دے اندر بھی اس بات دا ذکر فرمایا ہے، فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ
اور اساں بنی اسرائیل دے قول و قرار جدو لے آئے تو اس بات دا بھی قول و اقرار لے آئے لا تعبدون الا اللہ، او بنی اسرائیلیو اللہ دی عبادت تو اس سوا کسی اور دی عبادت نہیں کرنی، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور اپنے والدین نال اچھا سلوک کرنا ہے، اچھا برتاؤ کرنا ہے۔ اللہ کیڑے والدین نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا، اساں اللہ فرماندے نے اساں انسان نو یہ تاکید کیتی ہے کہ اپنے والدین دے نال اچھا سلوک کرنا ہے۔ اچھے سلوک دا حکم اللہ کہندے نے اساں انسان نو دیتا ہے کہ اپنے والدین دے نال اچھا برتاؤ کرنا ہے۔ اور والدین دے اندروں اللہ پاک فرماندے نے والدہ حملتہ امہ وہنا علی وہن حملتہ امہ کرہا ووضعتہ کرہا، او ماں جن نے اپنے پیٹ دے اندر بڑی مشقت دے نال انسان نو رکھے آئے، اللہ 9 ماہ تک اپنے پیٹ دے اندر اپنے بچے اپنی اولاد دا وزن اللہ برداشت کرنے والی اگر کوئی ہستی ہے تو وہ عظیم ہستی ماں دی ہستی ہے۔ اللہ کون ہے دنیا دے اندر جیڑا کسے دا کوئی بوجھ اٹھائے؟ اللہ پاک دی قسم ہے کوئی بھی نہیں، کوئی بھی اتنا غم خار نہیں، کوئی بھی اتنا ہم درد نہیں، کوئی بھی اتنا پیار کرنے والا نہیں، کوئی بھی اپنی اتنی جان نشاور کرنے والا نہیں، کوئی بھی اللہ اتنا دھیان کرنے والا نہیں جتنا ماں اپنے بچے دا دھیان کر دیے۔ حملتہ کرہا ووضعتہ کرہا، اللہ اے ساڑھے رانا اشرف صاحب نے نا یہ ایسا ہی نے تشریف لے آئے نے، چوٹ لگی اللہ انہوں نے تندرستی عطا فرما۔ انہوں نے پوچھو کہ جیڑے قیدی نو سزا دے طور تے او دے جسم دے نال وزنی پتھر بن دیتا جائے، اس تو بڑھ کے اور کوئی سزا نہیں ہے، اس تو زیادہ کوئی سزا نہیں۔ اٹھ دیاں بھی وزن نال، بیٹھ دیاں بھی نال، چل دیاں بھی نال، لیٹ دیاں بھی نال، کھاندیاں بھی نال، واش روم جاندیاں بھی نال، اس تو بڑی کوئی سزا نہیں کہ کوئی سزا ہے جے۔ اللہ سانو بچا کے رکھے، اللہ پولیس دیاں سزاواں تو ہر کسی نو بچا کے رکھے۔ یہ پیار کوئی نہیں کر دے۔ مینو جدو میرے تے ہے نا پرچا سپیکراں دا تو مینو لے گئے جیل تو مینو جا کے ٹوپی میں پائی تو مینو آدھے نے تسی امام صاحب، میں ہاں جی، تسی پھر جڑا نا ساڈی ایتھے امامت کرایا کرو، تواڈے کول اسی کوئی مشقت والا کام نہیں کرانا۔ تو جڑے نال سن نا ساتھی، انہاں نو سوٹی ہاتھ دے اندر ایک بندے پھڑی پولیس والے 2-3، انہاں نو اگے ہاکدے نے جویں ڈنگراں نوں نہیں ہاکیدا، چلو اے کم کرو۔ اور جدو نکلنا مینوں آندے قاری صاحب تسی ایتھے رہو، تواڈے واسطے کوئی دقت نہیں، تسی ساڈے امام ہو۔ بہرحال گل کر رہے ہیں کہ سزا جڑی ہے نا یہ بہت زیادہ ہے، اور کدی سوچو انسان یار یہ سزا کتنی بھیانک سزا ہے، اور یہ سزا تیری ماں نے تیری خاطر جڑا کہ برداشت کی ہے۔ یہ سزا صرف اور صرف اگر کوئی برداشت کر دیے تو وہ ماں اپنے بچے دی خاطر۔ اللہ پاک فرماندے نے اللہ حملتہ امہ کرہا ووضعتہ کرہا،
وَحَمْلُهُ وَفِصَالُهُ ثَلَاثُونَ شَهْرًا۔ اللہ اللہ اللہ۔ پھر بچہ جدو پیدا ہوتا ہے نا، جیڑی اے تکلیف ماں برداشت کر دی ہے، اے تکلیف بھی دنیا دے اندر موت تو بعد اس تو بڑی کوئی تکلیف نہیں ہے۔ موت دی سکرات تو بعد موت و حیات دی کشمکش دے اندر پہ کے ماں اپنے بچے نو جنم دیندی ہے۔ اور اللہ پاک دی قسم ہے، جنیاں بھی تکلیفاں نے ماں دے، اللہ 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 اس بچے نو پیدا ہون والی اولاد نو جدو ڈاکٹر ماں دے انج سینے تے رکھ دینے تے اللہ ساریاں تکلیفاں ماں دیاں رفع کر دیندے نے، ساریاں تکلیفاں اپنے اس ہون والے بچے نو دیکھ کے ماں پل جاندی ہے۔ اللہ اللہ اللہ۔ اور پھر 2 سال تک اپنی چھاتی تو دودھ پلاندی ہے، اپنے بچے دی پرورش کر دی ہے، قدم قدم تے اپنے بچے دا خیال رکھن والی اگر کوئی ہستی ہے تے وہ ماں ہیں۔ اللہ اللہ اللہ۔ اللہ ذوالجلال والاکرام نے ماں دے میم دے اندر ہی بڑا درد رکھ دیتا ہے۔ 2 میماں رب دے ہاں بڑیاں درد والیاں، ایک میم محمد والی ہے، بولو صلی اللہ علیہ وسلم، اور ایک میم ماں والی ہے محمد والی۔ میم دے اندر اللہ نے امت دا درد رکھ دیتا ہے۔ اللہ اللہ کدی مانگ دے دعاواں اپنے یاراں دے وچ، کدی روندے جا کے کلے غاراں دے وچ، کتنا احساس امت دا سی پیر نو، ساری عمر دا رب نو مناندا رہیا، آیا دنیا تے ایسا نرالا نبی، جیڑا پتھراں نو کلمہ پڑھاندا رہیا۔ اللہ اللہ اللہ۔ اے میم اے دے اندر امت دا درد اللہ نے رکھ دیتا ہے۔ نبی علیہ السلام فرماندے نے میری امت نو کوئی مشقت آئے تے منو اے گل برداشت نہیں۔ اللہ پاک فرماندے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ فرمایا تواڈے کول اور لوگوں میرے ایسے نبی آئے نے جڑے بڑے ہی تواڈے دے رحم دل نے، اور تواڈا کسے مشقت دے اندر پینا اس میرے نبی نو بہت زیادہ مشکل گزردا ہے۔ اللہ اللہ۔ تسی مشکلیں چ پہ جاؤ تے میرے نبی برداشت نہیں کر سکتے۔ اللہ اللہ اللہ۔ ایسے غمخار نبی نے، ایسے اللہ اللہ رحم دل نبی اللہ نے سانو عطا فرمائے نے۔ انشاءاللہ تعالی آئندہ جمعہ انہاں دی ذات تے درود دا ذکر کران گے۔ اللہ ذوالجلال والاکرام نے محبوب پیغمبر دو آپ دی جڑی میم محمد والی دے اندر امت دا درد رکھے آئے، اور جڑی میم ماں والی ہے اللہ نے دے اندر اولاد دا درد رکھ دیتا ہے۔ جتنا درد اولاد دا ماں نو ہے اونا درد کسی اور رشتے نو نہیں ہے۔ اللہ اللہ اللہ۔ اللہ پاک فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا۔ اللہ اللہ اللہ۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اپنے والدین نال اچھا سلوک کرو۔ ہن نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم تے اللہ تعالیٰ قرآن نازل فرما رہے نے، کئی ایک آیات نے
اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اللہ ماپیاں دی نافرمانی تواڈے تے میں حرام قرار دیتی ہے۔ اللہ جس طرح حرام کھانا مردار کھانا تواڈے تے حرام ہے، اسی طرح اپنے والدین دی نافرمانی کرنا بھی تواڈے تے اللہ پاک فرماندے نے میں حرام قرار دے دیتا ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے سنیے ذرا اللہ فرمایا قل تعالوا اتلو ما حرم ربکم علیکم اللہ تشرکوا به شیئا وبالوالدین احسانا۔ اللہ سورہ نام ہے اور اللہ سبحانہ و تعالی آیت نمبر 151 ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے قل تعالو آؤ کہہ دو میرے محبوب جی انہاں نو اعلان کر دیو میں تواڈے تے او چیزاں پڑھ کے تانوں دساں جیڑیاں رب تعالیٰ نے تواڈے تے حرام کیتیاں نے او کیڑیاں کیڑیاں اشیاء نے۔ انہاں دے اندروں فرمایا اللہ تشرکو به شیئا اللہ دی ذات دے نال کسے اور نو شریک نہیں بنانا، اللہ دی ذات نال کسے نو پائیوال نہیں بنانا، ایک حرام ہے تواڈے تے اللہ دی ذات کسے نو شریک نہیں کرنا کیونکہ تواڈا رب ہے او خالق ہے او مالک ہے۔ اور دوسرے نمبر تے جیڑی چیز تواڈے تے حرام ہے ایک کرنی نہیں، او کیڑی چیز ہے؟ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ اللہ اپنے ماپیاں دی نافرمانی نہیں کرنی، یہ چیز سواڈے تے اللہ نے حرام قرار دیتی ہے۔ اللہ اپنے والدین دی فرما برداری کرنی ہے، اطاعت کرنی ہے۔ اپنے والدین دی فرما برداری کرن دا حکم اللہ ذوالجلال والاکرام نے دیتا ہے۔ فرمایا ماپیاں دی نافرمانی تواڈے تے حرام ہے، والدین دی فرما برداری کرو، والدین دی عزت کرو، والدین دا احترام کرو۔ کیوں بلا؟ فرمایا اللہ پاک فرماندے نے اللہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما۔ فرمایا تیری زندگی دے اندر اے بڈھے ہو جان، تو جوان ہو گیا ہے، ہن انہاں دا دھیان کر، انہاں دی دیکھ بھال کر، انہاں دے حقوق پورے کر، انہاں دی اللہ خوراک دا خیال کر، انہاں دے کھان پین دا انتظام کر، انہاں دے اتے خرچ کر۔ او کملیا انہاں نو اپنے تے بوجھ نہ سمجھی، اے تیرے گھر دے اندر تیرے واسطے بوجھ نہیں، اے تے رب دیاں رحمتاں نے، اے تے اللہ دیاں رحمتاں نے، اے تے رب دیاں رحمتاں نے، تیرے واسطے بوجھ نہیں۔ اللہ پاک دی قسم ہے تیرے گھر دی سب تو زیادہ حفاظت کرنے والے اگر کوئی رشتے نے تے تیرے بوڑھے ماں باپ نے، تیرے گھر نو سکون بنانے والے کوئی ہے نے تے تیرے ماں باپ نے، تیرے گھر نو جنت بنانے والے نے تیرے ماں باپ نے، تیرے گھر دے اندر خوشیاں لے آن والے اگر نے تے تیرے ماں باپ نے۔ مت اے کیا کر کہ میرے گھر دا سکون اے بڈھے برباد کر رہے نے، نہ اے گلاں کریا کرو کملیا انسانا۔ اللہ پاک دی قسم ہے جدو اے رشتے اللہ جدا ہو جاندے نے، پھر انہاں دیاں جدائیاں دا انسان نو احساس ہوندا ہے، پھر انہاں دیاں جدائیاں دا پتہ لگدا ہے۔ کول نہیں دیاں تے کسے وقت اسی اینا دھیان نہیں کر دے، یہی کہنے ساری زندگی ماں تیری ہے، وہ آندا ہے تیری ہے، وہ آندا ہے نہیں میری نہیں، وہ آندا ہے نہیں میری نہیں، آخر اے بڈھے جان تے کدھر جان۔ اللہ اے مغربی سوچ دلہ چو نکالو۔ انہاں بدبختہ کی کیتا ہے، ایک دن جڑا باپ دا رکھ دیتا ہے فادر ڈے، ایک دن ماں دا رکھ دیتا ہے مدر ڈے، اور کملیو کدی انج بھی ہویا ہے کہ ایک دن سال چ ماں پیو دا ہے، سارے دن ہی ماں باپ واسطے نے۔
سب دن ماں باپ دے نے۔ اللہ پاک دی قسم ہے جیڑا بندہ اپنے ماں باپ دے واسطے ٹائم نکالدا ہے، انہاں دی ضرورتاں دا خیال رکھدا ہے، انہاں تے خرچ کردا ہے، اللہ پاک اس بندے دی دعا بڑی سن دے نے۔ مستجاب الدعوات اے ہستیاں نے۔ نبی علیہ السلام فرماندے نے، آپ فرماندے نے تیرے باپ دی تیرے حق دے اندر کیتی دعا اللہ مسترد نہیں کر دے۔ فرمایا ثلاثۃ دعوۃ لا ترد مستجابات، فرمایا 3 قسم دیاں دعاواں ایسیاں نے جیڑیاں اللہ مسترد نہیں کر دے۔ ایک دعا اے وے فرمایا والد دی اپنی اولاد دے حق دے اندر کیتی دعا ہے۔ آئی صاحب ساڑھے حاجی ارشد صاحب ماشاءاللہ تشریف لین، اللہ انہاں نو تندرستی صحت عطا فرما، اللہ اکبر کبیرہ۔ انہاں نو پوچھو ماں باپ دنیا تے نہیں، اللہ نے ہر طرح دی نعمت حاجی صاحب نو عطا کیتی ہے، نہیں ہن کول تے ماں باپ کوئی نہیں، یقینی بات ہے، پوچھ کے دیکھو ماں باپ دی جو تھوڑ تے کمی ہے اے دے ورگی کوئی چیز ہے ہی نہیں۔ اللہ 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 ذوالجلال والاکرام نے کتنا عظیم رشتہ بنایا ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے اللہ اللہ فرمایا اے دعا اپنی تیری نہیں قبول ہو رہی، تو جا رہے ہیں کدی مشرق دی طرف، کبھی مغرب دی طرف، کبھی شمال دی طرف، کبھی جنوب دی طرف، پھیریاں لگا رہے ہیں، اللہ والیاں دے کول جا جا کے دعاواں کرا رہے ہیں۔ اللہ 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 زندہ نیک اللہ والے انہاں دی خدمت دے کول انہاں دی خدمت حاضر ہونا میں دا انکاری نہیں، لیکن جیڑیاں ہستیاں دنیا تو چلیاں گئیاں نے انہاں واسطے جا کے دعا کرنی ہے، انہاں کولو دعا نہیں کروانی۔ جیڑے زندہ نے انہاں کولو جاؤ جا کے دعا کرواؤ۔ اللہ اللہ لیکن کدی اپنے گھر بھی تیان کر لے، تیرے گھر دے اندر جیڑے ولی بیٹھے نے اللہ دی قسم کائنات دے ولی انہاں دے قدماں تو میں نچھاور کر دیاں، جننے ولی نے تیرے ماں باپ اللہ پاک دی قسم ہے اللہ نے انہاں دیا خدمتاں دے اندر اولاداں نو بڑا کچھ عطا کرنا ہے اور کیتا ہے۔ اللہ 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 بڑیاں دعاواں سن دے نے۔ آؤ ذرا دیکھیے نا، اللہ اکبر اللہ، صحیح بخاری دے اندر حدیث موجود ہے، امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم آپ ارشاد فرماندے نے 3 بندے اپنے سفر تے نکل پئے نے، رواں دواں نے، رستے دے اندر تیز آندھی تے بارش تے سالہ باری ہو گئی، انہاں نے بارش تو آندھی تو بچن واسطے ادھر ادھر دیکھیا تے ایک غار نظر آئی ہے، پتھر دی غار نظر آئی ہے، او دے اندر اے نہ جا کے پناہ لے لئیے۔ اللہ پاک دا کرنا ایسا، اوپروں پتھر پہاڑ دی چوٹی تو ایک چٹان بڑی وزنی گری ہے اور انہیں غار دے منہ بند کر دیتا ہے۔ مصیبت آ گئی، پریشانی آ گئی، مصیبت دے اندر مبتلا ہو گئے تینوں شخص۔ اللہ اللہ نے بڑا زور لگایا لیکن وہ چٹان پیچھے نہیں ہٹ رہی۔ آپس دے اندر ایک دوجے نو کہہ لگ پے، او بھائیو انج کرو، اپنے مالک دے سامنے التجاواں کرو، دعاواں کرو، کیونکہ اللہ ہی مشکلہ نو ٹال دینے، اللہ ہی مشکلہ پاندے نے، اللہ ہی مشکلہ حل کر دینے۔ اَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَاهُ وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ۔ فرمایا کون ہے جڑا بے کساں تے بے بساں دی بے کسی تے بے بسی نو دور کر رہا ہے۔ مصیبت سر تے آئے، مصیبت نو ٹال دے کون ہے؟ اللہ ذوالجلال والاکرام فرماتے نے اَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَاهُ، کون
بے بس سے بے کس دی دعا نو سندا ہے وَيَكْشِفُ السُّوءَ اور او دیتے آئی تکلیف نو دور کردا ہے اللہ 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 یہ بولو کون ہے اللہ یہ اللہ تو سوا اور کوئی نہیں اللہ اکبر اللہ اللہ انہاں نے اللہ دے سامنے التجا کہن لگے انج کرو او یار اپنی زندگی دا کوئی ایک عمل جڑا اللہ واسطے کیتا جے جڑا رب واسطے کیتا جے اور رب واسطے کیتا عمل اللہ دے سامنے انہوں رکھ کے تے او دا وسیلہ پا کے اللہ کے دعا کرو اللہ مشکلات ضرور ٹال دین گے اللہ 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 ایک بندہ کہنے لگا میرے اللہ تو اس بات نو جاننا ہے میرے بوڑھے ماں باپ اور میرے بچے بھی نے تے میں اپنے بکریاں دا ریوڑ جڑا ہے جانوراں دا ریوڑ جڑا ہے انہوں چران واسطے باہر جانا اور جب شام دے وقت انہوں لے کے آنا انہاں دا دودھ نکالنا سب تو پہلا اپنے بوڑھے ماں باپ نو پین واسطے دینا سب تو پہلا اپنے بوڑھے ماں باپ دی خدمت دے اندر حاضر ہونا اللہ ایک دن ایسا آیا کہ میں دور نکل گیا آؤندیاں مینوں دیر ہو گئی میں گھر آیا دودھ نکال کے برتن دے اندر اپنے ماں باپ دے سرانے کھڑا میرے بوڑھے ماں باپ سو گئے نے تے اللہ میں انہاں نو اس تو جگانا بھی گوارا نہیں کیتا کہ کتے نہ دی نیند دے اندر خلل نہ آ جائے کیونکہ جڑے بوڑھے نے انہاں نو نیندراں آوندیاں ہی کدوں نے انہاں دیاں راتاں اسی تے غفلت ستے ہونے اور اے ساڈا دھیان کردے نے میں پہلے بات کہی ہے تیرے گھر دی نگہبانی کرن والے اگر کوئی رشتے نے تے تیرے بوڑھے ماں باپ نے اور ایک گھر دا اللہ دی قسم تالا ہویا کردے نے ایک گھر دے مضبوط تالے نے اور جب تک ایک گھر دے اندر نے بندہ اس وقت تک جڑا کہ او اللہ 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 پرواہ رہندا ہے جتھے مرضی گھمدا پھردا رہے جتھے مرضی جاندا رہے اونوں اے پتہ ہے میرے گھر دے اندر میرے ماں باپ نے اللہ پاک دی قسم ہے ماں باپ ایک عظیم ہستیاں نے اے او ہستیاں نے کہ انہاں ہستیاں دا مل دنیا دے اندر ہے ہی کوئی نہیں کیونکہ انہاں نو لالچ نہیں ہر رشتے نو لالچ ہے تیری بیوی نو بھی لالچ ہے تیرے بچیاں نو بھی لالچ ہے اگر نہیں لالچ اللہ دی قسم ہے تیرے انہاں بوڑھے ماں باپ نو لالچ نہیں اللہ اللہ روٹی کھا دیئے کہ نہیں صرف ماں پوچھ دی کنے ڈالر نے کمائے باقی سب پوچھ دے کیوں جی انجی نہیں انجی ہے تیری کمائی دا ہر کسے نو ہے اور تیری خیر اگر طلب کرنے والے رشتے نے تو رب تعالیٰ دی قسم ہے وہ صرف تیرے ماں باپ نے تیرے ماں باپ تو سوا تیرا کوئی غم خار ہے ہی نہیں خیر خواہ ہے ہی نہیں تیرے واسطے رات دیاں تنہائیاں دے اندر جڑے دعاواں کرنے والے نے وہ تیرے ماپے نے اللہ اللہ ماپیاں دی خدمت اللہ وکھری بنائی آوندی اونوں جے دیے دل دی صفائی ماپیاں دی خوشبو اللہ خوشبو پھول دی ہے وہ کئیاں نو اچھی لگ دی ہے کئیاں نو اچھی نہیں لگ دی اس طرح ماپیاں دی خوشبو کئیاں نو چنگی لگ دی ہے کئیاں نہیں لگ دی کئی ایسے بدبخت دیکھے نے ماپیاں نو مار دینے ماپیاں نو کرو نکال دینے ماپیاں دا کھانا پینا بندے او ذرا کو کر دے اندر اگر بوڑھے ماں باپ دے کولو کوئی ایسی حرکت ہو گئی ہے ہاتھ کم دے نے پہلیا طاقتہ نہیں رہ گئیاں شباب نہیں رہ گئے چیز پکڑن لگے ہاتھ کم دے قیمتی گلاس ٹوٹ گیا بہو نے 101 گلاں کیتیاں
بیٹے نے وہ شکایت لگ گئیاں، آ کے بیٹے نے بھی شام نو کوسیا، کدی دیکھ اے بوڑھے باپ بوڑھی ماں جدا تو دل دکھایا ہے، اے رات ساری اپنے رب اگے کیویں جڑا کہ وہ رو رہے نے۔ اللہ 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 اکبر۔ آؤندی اے اس نو جس دے دل دی صفائی اے، بہشت بریندا بوٹا اماں دا نام اے، دنیا تو وکھری لوگو اے ٹھنڈی چھائیں، خدمت انہاں دی لوکو دونا جگ دی بھلائی اے، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی اے، پر آؤندی اے اس نو جے دے دل دی صفائی اے۔ اللہ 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 اکبر۔ نبی علیہ السلام دے کو ایک شخص آیا، کہنے لگا یا رسول اللہ میرا باپ فوت ہو گیا ہے اور انہیں مال چھوڑے ہے اور انہیں کوئی وصیت بھی نہیں کی تھی، میرا دل کردہ ہے کہ اللہ دے محبوب نبی جی میرا دل چاہتا ہے، میرا دل گواہی دینا ہے، اگر میرے ابا جی کوئی وصیت کر دے تو انہیں ضرور کہنا سی یہ مال میرا اللہ دی راہ صدقہ کر دینا ہے، کیونکہ ماں باپ دا حق ہے اولاد دے مال دے اندر۔ اللہ پاک نے چھٹا حصہ رکھیا ہے انہاں دا، ایک سورت دے اندر 8واں حصہ ہے ماں باپ دا، اور وہ حصہ جڑا ہے اپنی وفات دے وقت اگر وصیت کر جائیں تو اوتھے لگاؤ، اگر وصیت نہ کرن تو وہ پھڑ کے رب دے راہ دے دیو۔ ساڈیاں اولاداں دی تربیت نہیں نا ہے، پتہ ہی نہیں انہاں نوں مسائل دا، اے ماں باپ دا ترکہ جڑا مال ہے وہ دیاں ونڈیاں پان لگ پیندے نے، لڑن لگ پیندے نے، ایک دوسرے دا قتل ہو رہا ہے، وہ آندا پیو دا ترکہ میرا ہے، وہ آندا میرا ہے۔ اوے کملیو تہاڈا جڑا حصہ ہے وہ لو، جڑا باپ دا حصہ ہے اونوں اودے تے کیوں تسی قابض ہوندے ہو؟ انہوں رب دے راہ خرچ کرو۔ اللہ اللہ۔ ایک عورت آئی کہنے لگی یا رسول اللہ میری والدہ فوت ہو گئی ہے اور انہیں مال چھوڑے ہے، میرا دل ہے کہ میں وہ مال اللہ دے راہ اندر خرچ کر دیا۔ آپ فرماندے نے خرچ کر، تینوں اللہ ادا اجر دے گا اور تیری ماں واسطے ادا اللہ ثواب اور اللہ او دی آخرت بہتر کر دیں گے، اللہ او دے واسطے انہوں ذریعہ نجات بنا دیں گے۔ اللہ پاک دی قسم ہے، کئی ایسے بزرگ نے ماواں نے جڑے اپنا حصہ اللہ دی راہ وقف کر جاندے نے، دنیا چ کہہ جاندے نے کہ ساڈا حصہ اللہ دی راہ دے دیا جائے، کیونکہ انہوں نے پتہ اولاداں جے تے بچے ایسے نے کہ انہاں دے مالی حالات ٹھیک نہیں تے پھر وہ آپس دے اندر انہوں تقسیم کر لین تو اچھی بات ہے، اگر وہ ٹھیک ٹھاک رہے تے پھر انہاں دا حصہ جڑا وہ رب دے راہ چ دینا چاہیے۔ کئی اپنی آخرت آپ سوار جاندے نے، اپنی آخرت آپ بنا جاندے نے۔ اللہ اللہ۔ اے ساڈا جڑا مدرسہ ہے نا، اے اساں جدو شروع کیتا ایتھے کم پرانا بنایا سی، مکان اگے کمرہ سی، اوتھے بچیاں پڑھانے سا، اللہ پاک نے ایسی رحمت کیتی، ساڈا ذہن بنیا اوپر دکانہ تے ایک لینڈر بنا پائیے بڑا کمرہ۔ ساڈے بابا جی غلام رسول بوٹا اللہ انہاں دی آخرت منور بہتر فرمان، مشورہ کیتا، انہاں کہا ٹھیک ہے قاری صاحب چنگی گل ہے کر لو، تو اعلان کیتا، اللہ پاک نے ایسی رحمت فرمائی ساڈے ملک اللہ اکبر برادران، انہاں نو پتہ چلیا، انہاں اپنے تایا جی انہاں نال گل کیتی، بابا جی ملک کی نام سی انہاں دا رحمت اللہ انہاں تے رحمتاں فرمان، انہاں کہا جی سارا جنہ بھی بنانا ہے مینوں دسو، لیکن میری ایک شرط ہے۔ کی شرط ہے؟ کہ میری والدہ دا نام رکھو۔ اساں کیا کوئی بات نہیں، جماعت دے اندر میں گل کیتی، کئیاں نے کہا جی نہیں، میں کہا نہیں کچھ نہیں ہوندا، کوئی بات نہیں، تسی اللہ دی سپرد کرو۔ بہرحال اللہ پاک نے رحمت کیتی، سارا تھلیوں نیاں تو لے کے اوپر تک 3 منزلہ مدرسے دی عمارت بنائی، اور ویکھو کتنا بڑا انہاں واسطے صدقہ جاری ہے، کتنا بڑا صدقہ جاری ہے کہ اب بچیاں پڑھ دیاں، ماواں پینا پڑھ دیاں، علم دی پیاس بجھا دیاں نے،
ए रमज़ान तो पहले 10 दिन तो शुरू होया दौरा तफसीरुल कुरान। अल्हम्दुलिल्लाह 250 तो प्लस मेरिया मावां बहना बच्चियां योमियां आके 2 घंटे कुरान का पारा सुन रही ने। अल्लाह रौनक अल्लाह ने लगाइया ने। काफ़ी बच्चियां अल्हम्दुलिल्लाह ज़ेरे तालीम ने। हुण ते जगह घट गई है। साडियां मावां बहना कह रही सन कारी साहब नूं आखो जमात भाई सेल साहब नूं ये सुनिया मिलिया कि सानू अगों जगह जिहड़ी वसी करके दिओ। तो असी सोचन रहे हैं की करिए। वो सोच नूं सामने रखे अल्लाह ने कई बंदे फरिश्ते बन के रूनमा होंदे ने। साडे राणा मोहम्मद अशरफ साहब SI मेरे नाल इन्हां गल कीती कारी साहब साडी प्लानिंग है किसी वो ईदगाह की जगह ते मिट्टी पवान लगे हाँ। मैं कहा जी बड़ी अच्छी बात है। फिर मैनू टैलीफोन आ गया साडे बहुत ही प्यारे माशाअल्लाह हर दिल अजीज़ हाजी मोहम्मद अरशद साहब मुगल अल्लाह इन्हां दी जिंदगी दराज फरमान। आमीन कहो यार बुखल न करे। एडे नेक वली अल्लाह दे और कई जगह ते अल्लाह दी रद से अंदर खर्च करने वाले अल्लाह इन्हां नूं इन्ना दे रहा है। ये रब दे राह च जरा भी जड़ा कि इन्हां कोल तू तरा है ही नहीं। यतीमा गरीबा बेवगान और माड़ियां ते और मदरसियां ते मस्जिदां ते खर्च कर दे। अल्लाह अकबर। हाई साहब कह लगे जी ठीक है मैं आवांगा विजिट करांगा इंशाअल्लाह ताला। ओदा कोई जिथे ईद की नमाज नहीं पढ़ी जाती उत्थे मिट्टी शिट्टी पवाने आ बनाने आ सवारने आ। उम्मीद है अगला भी साडा प्रोजेक्ट जिहड़ा है कि वो ये कि असी उस जिहड़ा ना ईदगाह की जगह नूं इस देरे इस्तेमाल ले आईए। उत्थे अल्लाह दा घर मरकज़ बने। उत्थे जिहड़ा साडा प्रोग्राम इत्थे जगह घट पै जाती है उत्थे बंदा इंतजाम कर लैंदा है कि चलो उत्थे जिहड़ा कि प्रोग्राम होवे। जगह बड़ी वसी अल्हम्दुलिल्लाह 2 कनाल जगह जिन्ना दिती है बट बरादरान अल्लाह उन्हां दी कबूल फरमान। अल्लाह उन्हां ते अपनियां रहमतां फरमान। अल्लाह ताला उन्हां दे माल जान दी खैर फरमान। ये मनसूबा लैके साडे हाजी साहब आए ने अल्लाह इन्हों पाया तकमील तक पहुँचाने की तौफीक अता फरमा। और जेड़े माशाअल्लाह मुआविन ने नाल जिन्ना रगबत दवाई है पेश सब तो साडे राणा अशरफ SI अल्लाह इन्हां दा कबूल फरमान। कल मेरे को बैठे रहे घंटा कि माशाअल्लाह बड़ियां अच्छियां बातां उन्हें कहा बड़ियां जगह ते जिहड़ा असां मस्जिदां बनवाइयां बड़ियां जगह ते जिहड़ियां मस्जिदां रुकियां सन वो चालू करवाइयां। पुलिस वाले जो होए वो पुलिस वाले बंदे भाजी सब कुछ कर सकते हैं। इन्हां हथे ते डंडा होंदा है जिवें मर्जी कह रहे इन्हां दी गल मन वो साडे कई बंदे साडी गल नहीं मनदे अपने इमामां दी गल नहीं मनदे। कह दईए ना यार काम इंज कर दिओ और जी जी कर देने ते मगरों जाके साडियां पुख्तोइयां करन लग पैंदे। लै इनू वक्त पिया इनू वो पिया उन्होंने ऐ पिया। अपने महल्ले नहीं वेख लो यार। कई दफ़ा कहा कि अपने महल्ले नूं साफ करिए यार। खैरी मरी बंदे ने खांदे पींदे ने तंदरुस्त ने गुस्सा आउंदा फिर और फिर यकीनी बात है अफसोस होंदा है। अगों पता की आखणगे कारी साहब मसीत के पैसे ला दो हाँ इत्थे। बस बंदा पूछे मसीत के रुपये हुण बाजारां दे लगने ने। कुछ सोचा करो यार तुहाडे घरां दे काम मस्जिदां कराण तुसीं किस बाग दे मूली हो मैनूं ये दसो। अपने घर दे नबी अलैहिस्सलाम फरमाते ने अपने महल्लिਆਂ ਨੂੰ साफ रखो तुनज़्ज़फ़ा व तुतय्यबा साफ सुथरे रखो। आप फरमाते ऐसियां चीज़ां तो बचो जिहड़ियां लानत दा सबब बनदियां ने। वो किहड़ियां ने फरमाया रस्ते साफ रखो हमवार रखो। अगर रस्ते कोई तकलीफ होएगी गंदगी होएगी किसी के छिट्टे पैणगे किसी को तकलीफ कोई डिगेगा उन्हें लानतां तुहाडे ते पाणियां ने। ये सोहने महबूब की तालीम है। असी अगर ये दरस देने तो लोग साढ़े खिलाफ हो जाते हैं। अजी कारी साहब नूं पता नहीं की होया जी। इस वास्ते यह चीज़ का ख्याल रखो। तो अल्लाह जुल जलाल वल इकराम जिहदे कोल कम लैन ए साडा आबादी दे अंदर माशाअल्लाह मदरसा शुरू होया है। साडे भाई बुजुर्ग साडे मोहम्मद जमील दोधी गुज्जर मरहूम अल्लाह उन्हां दी कबर ठंडी कर दे। बच्चे का मकान बनाया बच्चा जवान बच्चा उन्होंने कैंसर हो गया और ओदी जाके ओदी वालदा नाल साडे बाजी अरा करो बीवी मेरी इन्हें बातचीत की। उन्हें कहा अल्लाह दी राज दे दिओ। वेखो बनया बनाया मकान 5 मरले का अल्लाह उस माँ का कबूल फरमा। उन्हें दे दिता। उन्हें कहा ठीक है इत्थे मदरसा बनाओ। तो अल्लाह की रहमत नाल अगे जगह भी कोई 2.25 मरले मिल गई खुली। वो किसी और बच्चे ने दी अपने माँ बाप की तरफों हमदा ना अल्लाह वो माँ बाप की कबर ठंडी कर दे। तो अल्हम्दुलिल्लाह
بنا رہے ہیں اللہ پاک نے بڑی تیزی دے نال جڑا کام کیتا. میں جدوں واپس آیا ماں مینوں گھر بلایا, کہن لگے پتر میری زندگی دا کوئی پتہ نہیں, جنی جلدی ہوندا ہے اینوں اپنے نام کرا کے تے اینوں بنا دیو. ویکھو نا ایسیاں بھی اللہ والیاں ماواں ہیں نے. یقینی بات ہے اینی جلدی میرے کول جو کچھ سی میں اپنا سب کچھ اوتھے لگا دیتا ہے. تھوڑا جہا آڑ پھڑ ہو گئی, حاجی صاحب اپنے بیٹھے نے تشریف فرما لے. میں کہا حاجی صاحب تہاڈی ضرورت پی گئی تھوڑی جی. انہیں کہا کہ میں 100 بوری سیمنٹ چاہیے. حاجی صاحب نے یقینی بات ہے اس سے وقت فون کر کے کیا قاری صاحب ٹھیک ہے, ملک ارشد صاحب دی والدہ فوت ہوئے, حاجی صاحب اتنے آئے نہ 2 لاکھ روپیہ میری جیب ہی دے دیتا. ویکھو اللہ پاک قبول فرمان. یہ ویکھو نا نیکی ہے, جیڑا بھی وچ شامل ہوئے اللہ انہوں بھی وہ نیکی اللہ کسی دی رائے گاہ نہیں جان دیں دے, اللہ قبول کر دینے. جیڑے جیڑے بھی تعاون کر دے اللہ سب دا قبول فرمان. اللہ اللہ. اور وہ والدہ محمد شبیر محمد سجاد انہاں دی والدہ, ساڈے بزرگ محمد جمیل انہاں دی اہلیہ ماں جی خالہ جی ہسپتال دے اندر گئے دوائی لین, تندرست نے. 1 ہفتہ پہلا مستری آصف صاحب بیٹھے رہے, انہوں نے نال لے گئے, انہوں نے لے کے منصوبہ بنایا. میں کہ کام شروع کرانے ہاں. اللہ اللہ. اور انہوں نے پھر کہا کہ جلدی جلدی مستری صاحب نے کہنے لگے چھیتی چھیتی کرو. مختصر ہے کہ اللہ اکبر. پھر ہسپتال گئے نے دوائی لین, میں دوائی لے آواں تو اوتھے طبیعت خراب ہو گئی اور اوتھے وینٹینیشن تے اللہ اللہ بے ہوشی دی حالت دے اندر ہوش آئی تے اوتھے آوازاں مارن لگ پئے, کاری عثمان کاری عثمان. او پتر چھیتی کر, میں تینوں کہہ رہی ہاں کہ تو بناندا کیوں نہیں, دیوار کر چھیتی کر, ایتھے جلدی اندروں دروازہ بند کر. اللہ انج دیاں گلاں. ڈاکٹر حیران پریشان. اور یہ حقیقت بات ہے, صحیح بات ہے. جڑے کول سن انہوں نے بات سنائی. اندر ایک مولوی صاحب کولوں گزرے, انہوں ویکھ کے وعدہ مارن لگ پے کاری عثمان کاری عثمان. وہ ڈاکٹر کہنے لگا کی گل ہے, انہوں نے کہا انہوں بلاؤ. بلائے. وہ بچے نے کہا کہ یار جو آندے نے انہاں دی گل سن. وہ انہوں کہنے لگے کہ بنا انہوں چھیتی چھیتی جلدی کر, میری زندگی دا کوئی, میں تینوں کہندی رہی ہاں کہ میری زندگی دا کوئی پتہ نہیں. اور پھر ویکھو رب دی مرضیاں اللہ دیاں. 1 ہفتہ بعد وہ اسی کام شروع کرن لگے ہاں, وہ اللہ نو پیارے ہو گئے. اور پھر جان لگا کہنے لگے جنازہ میرا قاری عثمان نو کیا جے پڑھائے. جنازہ پڑھایا, بہت جمع غفیر. اللہ انہاں دی نیکی قبول فرمان, اللہ انہاں دی قبر ٹھنڈیاں کر دے. یقینی بات ہے, میں چند دن ہوئے نے مستری لگے نے اتنے ساڈے صاحبان گیا, میں جا کے دیکھا بچیاں پڑھ رہی نے, آواز آن رہی ہے, دعاواں یاد کرنیاں نے. اللہ پاک دی قسم ہے میری آنکھاں چوں آنسو آ گئے. میں کیا واہ میرے ربا تیریاں تقسیماں نے, دعاواں اسی آنے ہاں ساڈے واسطے کرو. کئی تیرے بندے اللہ والے انجدے نے جڑے دعاواں ساری زندگی لین واسطے جوڑا کوئی کم کر جاندے نے. وہ آندے نے دعاواں کروایا ہی نہ کرو, دعاواں لین والے بھی کم کریا کرو. اللہ اس مجمع دے اندر جننے بیٹھے نے ربا سونے انہاں ساریاں دے جڑے جڑے چڑ گئے نے اللہ سب تے اپنی رحمت فرما. یا اللہ والدین دے حق حقوق جو میں کچھ چند باتاں بیان کیتیاں نے, یہ تو کچھ بھی نہیں ہے, میں 2-4 باتیں ہی ہوئی ہیں. ٹائم چونکہ جمعے دا مختصر ہوتا ہے, یہ تو بڑا طویل موضوع ہے. مینوں آبا کہہ رہے سن یا جمعہ پڑھاؤ والدین دا, لیکن یہ کہ یہ واسطے بڑا دل تھوڑا جہا مضبوط بھی ہونا چاہیے. میرے کو یقینی بات ہے ایتیں نہیں پڑھیاں جاندیاں والدین دے حق حقوق دیاں جہدے اندر اللہ نے بیان کیتے نے. اللہ تعالیٰ سانو سمجھن دی اور ادا کرن دی اور انہاں دی تابعہ داری کرن دی, انہاں دیاں خدمتاں کر کے اللہ اپنی جنت حاصل کرن دی توفیق عطا فرما. کیونکہ نبی علیہ السلام فرماندے نے رضا الرب فی رضا الوالد, تواڈے رب دی رضا تواڈے والد دی رضا دے اندر ہے. والدین دی رضا ہے دوجی حدیث دے اندر, تے تواڈے رب تواڈے تے راضی نے. اگر والدین تواڈے تے راضی نہیں, تواڈا رب کدی بھی تواڈے تے راضی نہیں ہو سکدا. اپنے رب نو راضی کرنا ہے تے یقینی بات ہے پھر اے وے کہ اسی والدین دی تابعہ داری کریے, خدمت کریے. اللہ سانو کرن دی توفیق عطا فرمان. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین. آمین. آخر دعوانا الحمد.